20۔ بوڑا چینا سڈا جیہڑا نا راوی دا مشہور سڈا۔ ایہہ تسی ویکھ رہے نیں، اکھ سفید اکھ تے سوہنا سڈا، سر ٹھلا تے اتوں تک لمبا۔ ایہہ راوی دا مشہور سڈا اسی تہانوں وکھا رہے ہاں۔ افضل سنپال دا مال اے۔ سڈا جیہڑا نا آ رہیا میرے لئی، پیار کردا تے بڑا خوبصورت اے سڈا۔ نہر واہندی پئی، پانی تھوڑا تھوڑا تسی ویکھ رہے نیں نہر دے وچ۔ ایہہ سکول دے سامنے اسی آ گئے ہاں۔ او بھائی اوتھے مجھی جیہڑا نا نوا رہے نیں نہر وچ۔ تے ایہہ نال ڈھاری ہے ایہناں دی، تے گائیں تے مجھی جیہڑیاں نیں پٹھے کھا رہیاں نیں۔ مکھی دی موسم بڑی اے اج کل۔ مکھی جیہڑی نا 4-5 وجے مکھی بڑی آندی اے۔ مجھ نوں پٹ رہی اے، گاں نوں پٹ رہی اے، نال پٹھے کھا رہے نیں، نال اوہ پوچھل مار رہے نیں، لتاں باہواں مار رہے نیں۔ لبھی؟ ایہہ موڑ اے بڑا سوڑا جیہا، کیوں جی چھوٹی جیہی کھالی اے تے ایتھے مڑ مڑ تاں میں آؤنا بھئی عوام سدھی اگاں نہ لڑھ جاوے۔ جی، السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے چینل نوں سبسکرائب کریں۔ ایہہ کچا رستہ اے تے ایتھے 1 کلومیٹر جانا اے سڑک تے، اوتھے پمپ لگا ہویا اے۔ تے اوتھے شہزاد جان میرے نال اے۔ جیہڑے نا سفید بی ڈوڈی لینی شروع کر دتی اے۔ ایہہ پکی زمین تے شتالے جیہڑے ہن نا، اوہ بی لیندے پئے نیں۔ تے ایہہ نال نال کچی سڑک تے جیہڑا اے نا، گندم دی کٹائی ہوئی پئی ویپر نال۔ ٹریکٹر دے اگلے پاسے بلیڈ لگا ہوندا تے ماشاءاللہ بڑی خوبصورت لائناں دے وچ کٹ کے کٹائی کر گئی۔ تے ایہہ ہن کل یا پرسوں تک ایہہ بریاں بنھ کے تے ایہناں نوں گاہ لیسن۔ ایہہ پمپ تے پہنچ آیا، ماشاءاللہ چھوٹی جیہی بڑی خوبصورت مسجد بنی ہوئی تے نال پارک بنیا ہویا۔ تے ایہہ مین سڑک جیہڑی نا کوڑے شاہ زیریں نوں، ساڈے جیہڑا آخری آبادی ہے ضلع ساہیوال دی، اودھر جاندی، تسی ایہہ ویکھ رہے نیں۔ ایدھوں فیصل آباد ساہیوال روڈ جیہڑا نا نور شاہ، اوتھوں شاخ پھٹدی اے۔ تے پٹرول پمپ تے اسی پہنچ آئے ہاں۔ تے ایتھے پمپ توں پٹرول تے ڈیزل جیہڑا نا لے کے تے محمد فیضان تے محمد ایان کھڑے نیں اگے۔ پٹرول پوایا؟ کوئی نہیں ابو۔ پٹرول پوا لا۔ کنے دا؟ تسی کماند تھوڑا جیہا ویکھ رہے نیں، ایہہ بھائی ہوراں بی کن ٹھلے ہویا اے، اگے شتالے دی کاشت جتھے ہے اوتھے اوہدے وچ دوبارہ کاشت کرسن تے اگے ودھا لیسن۔ کنکاں جیہڑیاں نا پک کے تیار ہو گئیاں نیں تے ہر تھاں جیہڑا نا ہتھ لگ گئے نیں کنکاں نوں۔ ایہہ بھائی افضل دے سنپال دی مشہور مجھی، ایہہ جیہڑا ہے نا ڈیری دے وچ اسی آ گئے ہاں تے انتظار کر رہیاں نیں پٹھیاں دا۔ تے ایہہ بوڑا چینا سڈا ماشاءاللہ کتنا خوبصورت لگ رہیا۔ سڈا ماردا تاں نہیں؟ بوڑا چینا سڈا جیہڑا نا راوی دا مشہور سڈا۔ ایہہ تسی ویکھ رہے نیں، اکھ سفید اکھ تے سوہنا سڈا، سر ٹھلا تے اتوں تک لمبا۔ ایہہ راوی دا مشہور سڈا اسی تہانوں وکھا رہے ہاں۔ سنپالاں دی مجھی جیہڑیاں نا ساڈے راوی دی، ایہہ جیہڑی نا لہندے پنجاب توں راوی دیاں مشہور مجھی ہن سنپالاں دیاں۔ ایہہ محمد افضل سنپال دا مال اے۔ سڈا جیہڑا نا آ رہیا میرے لئی، پیار کردا تے بڑا خوبصورت سڈا تسی ویکھ رہے نیں۔ تے پچھے ایہہ مال کافی سارا، بھوریاں تے کالیاں مجھی وی ایہہ کھڑیاں تے بڑی لمبی چوڑی ڈھاری بھائی ہوراں دی۔ تے اوہ چھوٹا مال پچھے بھیج دتا ای پٹھیاں تے، ایہناں نوں باہر لے جاؤں؟ اچھا، ایتھے پٹھے پانے نیں کہ باہر؟ اچھا، اچھا۔ ماشاءاللہ، تسی مشہور جیہڑیاں نا مجھی سنپالاں دی ڈیری دی۔ نہیں، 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 کچھ نہیں۔ بس پچھے ہو جا۔ تقریباً 5 وج گئے نیں تے انتظار کر رہیاں نیں پٹھیاں دا۔ جیہڑا نا پچھلے ٹائم پٹھے 5 وجے بھائی ہوری پاندے نیں۔ ایتھے اکھرانیاں دے وچ ریڑھا گڈا جیہڑا ہے نا، اوہ آوے گا پٹھیاں دا تے ایتھے پاون گے، کیونکہ ثابت پٹھے اج کل پائی دے نیں تے موسم جیہڑا ہے نا گرمی دا آ گیا اے، کترا شترا نہیں پاندے۔ بڑیاں خوبصورت تسی ایہہ مجھاں ویکھ رہے نیں، بھوریاں تے کالیاں۔ ایہہ نہر واہندی پئی، پانی تھوڑا تھوڑا تسی ویکھ رہے نیں نہر دے وچ۔ ایہہ سکول دے سامنے اسی آ گئے آں۔ او بھائی اوتھے مجھی جیہڑا نا نوا رہے نیں نہر وچ۔ تے ایہہ نال ڈھاری ہے ایہناں دی، تے گائیں تے مجھی جیہڑیاں نیں پٹھے کھا رہیاں نیں۔ مکھی دی موسم بڑی ہے اج کل۔ مکھی جیہڑی نا 4-5 وجے مکھی بڑی آندی ہے۔ مجھ نوں پٹ رہی ہے، گاں نوں پٹ رہی ہے، نال پٹھے کھا رہے نیں، نال پوچھل مار رہے نیں، لتاں باہواں مار رہے نیں۔ لبھی؟ وچھی کچھ نہیں آندی، چا لیا۔ شاہد آیا کھڑا، اوہناں نوں چا دے۔ شاہد کہی چا دئیں، آ ایتھے پئی۔ ایان نوں آکھیا موٹر سائیکل اتوں توں لایا، نالے اوہنوں ول اندر آسی۔ ایہہ کی کردا ہوندا ایتھے؟ پتہ نہیں کہندا گلو۔ ایہناں دا اے تے دوا شتالا سارا خراب کیتی جاندا۔ نہ، ایہناں دا تے نہیں۔ ایہناں دا۔ اچھا، پہلے ویکھیا ہے۔ ہاں، ایہناں دا رکھے ہوئے نیں۔ بنھیا ہویا ہی۔ ہاں، ایتھے ٹھل دے، سٹینڈ پکا کر کے لاویں۔ تے کہی سانوں بڑی کھڈی جی ملی اے۔ ہاں جی، منہ ہی کوئی نہیں کہی دا تھا۔ اتھے سارا گوہا چڑھیا۔ پیٹر دے کول اسی گئے کھڑے آں تے ہن پیٹر نوں ڈساں گیڑا تے نال اگوں اگوں اوان کڈھدے جساں۔ پانی لانا برسیم نوں۔ کی کر اوان کڈھ لا، تورو ٹوک بند کر لا، اچے جیہڑے نا دو ٹوک ہن۔ منٹ مار۔ چلو کہی ہے تے مسے جی ہے کھڈی جی تے آرام نال کھڑے نہیں ہے۔ ایان نوں آکھیا بھئی اوان وچ کڈھ کے تے ٹوک اولے بند کر لا مکئی دے۔ تے فیضان مینوں جیہڑا نا پیٹر چلویسی، تیل میں پا دتا ہے۔ ہیں؟ آ توں ٹاس چھڈیں تے میں گیڑا لانا۔ پیٹر سٹارٹ کریے۔ نہیں آ بھئی ایتھے اوان لگی ہوئی ہے۔ ہاں جی، اوہ پانی سارا اگے لڑھ گیا۔ بھائی، ایہہ تے ساریاں میں میں تینوں آکھیا کھالے کھالے جاویں کہ پانی جدوں وی بندہ لاوے کھالے کھالے جاوے، کوئی اوان ہووے، ٹوک ہووے، بندہ بند کر لیندا۔ پہلی واری پانی لایا تے اوہ وی لڑھا کے بیٹھا ہی۔ لے، اتنا نقصان ہو گیا، اتنا نقصان ہو گیا بھئی پانی آیا، دیکھو نا، کھالیاں بھری گئیاں۔ ہن اوہ اگلی کڈھی؟ کوئی نہیں۔ بھج مڑ گا۔ پھر میں لمب کے آیا۔ تساں کنڈا نہیں دتی۔ اج پہلے کڈھ لئیں، اج بنھ لئیں۔ او مینوں پتہ۔ بھج، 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 بھج۔ نالے نوں جیہڑا نا پھیرا مارنا چاہیدا ہے پانی دے اتے اتے، کیوں جو کوئی سورا، کوئی کھڈ ہے، کوئی اس طرح دا جیہڑا نا دیکھ بھال کرنی چاہیدی۔ موڑاں توں پانی جیہڑا نا سوڑا ہو کے ٹپدا ہے۔ اوان لائی ہے پکی کر کے، ہن قابو کھڑی ہے۔ ہاں ایان، چنگا پانی واراں یار توں، پانی لڑھا کے ادھا مکئی نوں۔ تے اگے اواناں گھندا وندا اگے جا کے بھئی ایتھوں توں کھالے کھالے جا، توں ویہندا جا، اوان ٹوک کتھے لگا ہویا ہے، اوتھے توں کڈھدا جا، بنھدا جا۔ پتر، اس طرح پانی نہیں لگی دا۔ کھالے کھالے جانا چاہیدا، کھالے کھالے ویکھنا چاہیدا بھئی کتھے ٹوک بند کرنا ہے، کتھے۔ ہاں، ہن ویکھ پانی لاہو جا رہیا نا۔ کل آپاں کھالی کھٹ لئی، گھاہ شاہ وڈھ لیا، صاف ہو گئی کھالی۔ اچھا، پانی تیز نہ جاندا۔ ہاں، تیز جاندا پیا ہن ویکھ۔ نہیں، اوہ توں لڑھایا، نقصان توں ہی کیتا اتنا۔ سورے کیہڑے؟ اوہ کو خیر، اتنا کچھ ہوندا رہندا۔ اوہ جیہڑا اواناں ہی کھلا ہا سارا اگاں واڑے نوں، 4 کنالاں نوں، اوہ توں خیر۔ ایان نوں آکھیا بھئی کہی دے آ، جنہاں کول لئی اے۔ ہیں؟ کیہڑے بنے؟ وچلے بنے تائیں؟ وچلی کنال تائیں؟ آ، اتھوں آلی کول چڑھ جاویں اتاں، ہیں؟ پانی ماشاءاللہ لاہو بڑا چلیا کھڑا ہے۔ اللہ خیر سکھ رکھے، بس ہور ادھا گھنٹہ چل گیا پیٹر تے ایہہ ہو جانا کیارا جیہڑا نا۔ میں اس نکر توں ویکھ لواں فیضان۔ تے نالے میں چلیا پیٹر کول۔ تے اوتھے میں چل بہنا۔ ایان آوے تے مڑ تسی آ جاویا۔ اللہ ذات پاک خیر سلامتی چلائی رکھسی تے ہنے ہنے ٹوٹا جیہڑا ہے نا کیارا ایہہ ہو جاسی۔ بس اتھے تک تاں آ گیا ہے، اتھے آ گیا پانی آ۔ اس پاسے کنک ہے تے اس پاسے شتالا ہے۔ ساڈے ایہہ لہندے پنجاب دا جیہڑا سرسبزہ ہے نا، اللہ دی ذات پاک دا ایہہ بڑی نعمت ہے ساڈے تے، سرسبزہ تے مٹھا پانی۔ ساڈے لہندے پنجاب دے راوی دے ایریے دے وچ اج کل مکئیاں جیہڑیاں ہن نا، بہت زیادہ ہن۔ جتھے مٹراں دی فصل ہائی نا، یا لوکاں نے کچی کنک وڈھ کے ویچ کے اوتھے وی مکئیاں لا دتیاں نیں۔ ایہہ ویکھو، تہانوں مکئی مکئی نظر آ رہی ہے۔ کوئی تھوڑا گھنا جیہڑا ہے نا، کوئی کیارا ہوسی جیہڑا تہانوں کنک دا یا برسیم دا نظر آسی، نہیں تاں ہر تھاں مکئی مکئی ہے۔ پانی جیہڑا ہے نا، بڑا لوڈ وچ جا رہیا ہے، تسی ویکھ رہے نیں۔ کیوں جو ایہہ نالا صاف کیتا ہویا ہووے نا تے پانی بڑا زور نال چلدا ہے۔ اگے چل ویہنے آں بھئی کنا کو شتالا جیہڑا ہے نا، کنا کو کھیت ہو گیا ہے تے کتنا کو رہ گیا ہے۔ پچھے پیٹر دا وی خیال رکھنا ہے، کھالے دا وی خیال رکھنا ہے بھئی پانی لڑھے نہ کدیں۔ ساڈے وڈے لوک جیہڑے ہن، نہراں دا پانی موگھیاں توں وہا کے 3-3، 4-4 کلومیٹر تے پانی وہا کے لیانا راتاں نوں، ہنیریاں راتاں وچ جاگ کے انہاں بڑی محنت کر کے زمیندارا کردے ہن۔ بڑے اوکھے ویلے انہاں گزارے۔ ہن تاں مشینری آ گئی، تھاں تھاں پیٹر بور لگے ہوئے نا۔ نہیں، نہیں، سکوٹر ایتھے نہیں نوانا۔ نہیں، نہیں، خراب ہو جائے۔ نہیں، نہیں، اودھر ہی نہیں۔ بس ٹھیک ہے، سکوٹر نوایا، اوہنوں زنگ پے جاندا۔ اگے دیکھیا ای پانی اگے پہنچیا کھڑا، بنا پار ہونا۔ بنا پار ہو گیا۔ ہاں جی۔ ایہہ ٹوک تسی ویکھ رہے نیں، ماشاءاللہ بڑا لاہو چلیا کھڑا ہے۔ تے اگے چل کے ویہنے آں بھئی اولی کنال، ایہہ جیہڑی وڈی وڈی کنال پٹھیاں دی نا، ایندے وچوں بھئی اگے اگلی کنال وچ لنگھیا ہے پانی کہ نہیں۔ ہاں، لنگھ گیا۔ ایہہ تسی ویکھ رہے نیں، اس ٹوک وچوں پانی اگے لنگھ گیا ہے۔ ایہہ تسی ویکھ رہے نیں، وچالے جیہڑے ٹوک ہن، انہاں چ وی پانی جیہڑا نا اگے اگے جا رہیا۔ ایہہ وچ ایتھے اک بنا ہا کنال دا پایا ہویا، کنال پچھے ہی تے کنال ایہدے اگے۔ اگلے پاسے والی کنال نوں پانی جیہڑا نا لنگھنا شروع ہو گیا۔ تے بس ادھا گھنٹہ ہور اسی جیہڑا نا پیٹر چلاؤنا۔ ایہہ ویکھو، ایہہ لوڈ کر کے۔ بس ایہہ دو کنالاں دا کیارا ہا، ایہہ وڈا وڈا شتالا کھڑا ہے، ایہہ توں بریک ہے پانی تے اگے ہن ٹوک وچوں اگلی کنال نوں جا رہیا ہے۔ میں ہن پچھے جا کے نا جیہڑا نا پیٹر دا خیال کرنا ہے تے محمد فیضان تے محمد ایان نوں آکھیا بھئی تسی ایتھے ہی کھلو کے نا ٹوک تے ونے دا خیال رکھو۔ گلر وی عیش کر رہیا۔ وے ڈوگی، کی کر رہیا؟ ایان، ڈوگی بیٹھا۔ ہیں؟ مینوں پتہ لگ گیا۔ اوہنوں چھڈ دے یار، بدھا ہویا تاں کدے ایتھے بدھا ہی نہ رہ جاوے، ہیں؟ چھوڑ دیو۔ ایہہ سامنے تسی ویکھ رہے نیں ساڈا پرائمری سکول جیہڑا ہے نا، لڑکیاں والا پرائمری سکول چک دادن، نہر دے نال۔ بدھا جا کے ایویں وڑی گیا۔ پراں، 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 اودھے جا، آئی بھجا جا اوتھوں، آئی بھجا جا، پراں گھر وگ جاسی۔ اودھے بھجا جا، ایتھے کدے آوندا ای؟ بھج، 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 بھج۔ چل۔ کچھ کر اس پراں جا، چلا جاسی۔ ایہہ برسیم دے تسی رنگ برنگے پھل ویکھ رہے نیں۔ ایہہ ہن اتے بی جیہڑا ہے نا لینا شروع کر دتا جی برسیم نے۔ چٹا پھل جیہڑا نا دیسی ہوندا ہے تے آہ جیہڑا نیلا جیہا پھل ہوندا ہے نا، ایہہ ہوندا ہے فارمی۔ ایہہ موڑ ہے بڑا سوڑا جیہا، کیوں جی چھوٹی جیہی کھالی ہے تے ایتھے مڑ مڑ تاں میں آؤنا بھئی ایوان سدھی اگاں نہ لڑھ جاوے۔ پہلے ایوان محمد ایان تے بدھی کوئی نہیں، اوہنوں یاد ہی نہیں رہیا۔ اوہ اکو ایوان کڈھ کے تے ادھر ادھر چلا گیا اس بنے توں۔ تے ایہہ پانی تسی ویکھ رہے نے، ماشاءاللہ کڑک کے جا رہیا ہے، بڑا لاؤ پانی چلیا کھڑا ہے، کیوں جو اگلا کیارا جتھے لگا کھڑا ہے نا، بڑا نیواں ہے۔ آ محمد ایان اگے کھڑا ہے، اوتھے میں اوہنوں ٹوک تے کھلوایا سی بھئی۔ آ محمد ایان جیہڑا ہے نا، دوڑدا ہوندا میری طرف۔ کیا ہوا؟ ہیں؟ کی لکن چھپن تے نہیں کھیڈدے پئے نے؟ لکن چھپن، لکن چھپن کھیڈدے پئے نے؟ اچھا، فیضان نوں ڈراون کن بیٹھا؟ میں آکھیا لکن چھپن کھیڈدے پئے نے۔ ہاں، ایان بڑا شیطان ہے نا، اوہ لک گیا بھئی فیضان مگروں بھج کے آسی تے اوہنوں ڈرا لیاسی۔ ہاں یار، پرینک کر لیا، ویکھ لا۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، کنا کھیت ہو گیا اگوں؟ ہاں، کوئی نہیں ویکھیا۔ یار، اگے میں تاں بنا جیہڑا نا ہاں جی، بنا ٹپیا ہویا تے بس ہوندا 1 منٹ ہور چلیا نا تے ہو جاسی سارے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، چلو 10-15 منٹ۔ ہن کی ٹائم ہو گیا؟ موبائل چلاندا ہینگ ہوندا پیا۔ 5 وج کے 40 منٹ ہو گئے۔ 40 منٹ ہو گئے، 6 بجے بند کر دیساں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک، 20 منٹ۔ ہاں، ٹھیک، 6 بجے جیہڑا نا آپاں پیٹر بند کر دینا۔ کیوں جو ہے نگال وی لوڑ کے جانا ہے نا۔ ہاں جی، تاکہ مڑ فل ہو۔ بس 20 منٹ اللہ دی ذات پاک خیر سلامتی چلائی رکھے۔ کے دا؟ اوتھوں لیا تے ہی۔ نہیں، نہیں، بار بار جھوٹا نہیں لینا۔ منہ دھو لویں نا پانی نال، پانی صاف ہے، منہ دھو لے۔ بلکہ نال اوتھے جا کے کپڑے لاہ کے، اوتھے کوئی وی کوئی نہیں ہے، جا۔ نہیں، نال جا کے۔ ہاں ایان، نال ہے۔ صبح دا ایان جیہڑا نا پگرو پگر ہویا ہویا، بھج بھج کے اوراں پراں۔ تے گرمی اج بڑی ہے، دھپ وی بڑی ہے۔ ایان آکھیا، ابو میں بور تے ٹیوب ویل تے نہاؤں۔ ہاں، مزہ آیا ہے؟ چلو قمیض پا لاؤ۔ ہن پیٹر بند کریے، ہن بس اگوں پیچ ہو گیا سی۔ نہیں، نہیں، تیرے کول نہیں ہونا، اوہدی ٹس بڑی سخت ہے۔ دینہہ جیہڑا نا 6 وج گئے نے تے الاندے والے پاسوں ہنیری بنی کھڑی ہے، موسم خراب نہ ہو گیا۔ ہاں، برسیم جیہڑی ہے نا، کیارا ہو گیا ہے تے 6 وج گئے نے۔ ہن میں پیٹر بند کر لواں۔ ماشاءاللہ، اللہ خیر سلامتی چلائی رکھیا ہے، بڑا پانی بور دتا ہے تے خیر سلامتی چلیا رہیا، ٹھیک ہو گیا۔ آ جی، ہن ابو جی بور بند کر دتی۔ ابو جی، میں تھوڑا پانی پینا۔ نہیں، کوئی نہیں، ہن بس۔ اج تے تھوڑا تھوڑا چلدا پیا۔ آ جی، بور بند کر دتا پیٹر۔ پیٹر بند ہو گیا، بس اللہ خیر سلامتی۔ جیہڑا نگال ہی جانا ہے۔ ہاں، اجے بڑا نگال ہے۔ ہاں، بڑا نگال ہالی پیا تے او واہنا ہے نگال جیہڑا نا، وچ کھالے جیہڑا پانی رکیا ہویا ہے، او وی تاں واہ کے جانا ہی ہے۔ مگر گلر آ گیا۔ کتھے؟ پیٹر بند کر دتا ہے تے تیل جیہڑا ہے نا بچیا ہویا، او وچوں کڈھ لینا چاہیدا ہے۔ گیلن نوا کے تے او میں نکال لواں تیل۔ لو۔ تے اج دا کم جیہڑا ہے نا، او مکمل ہو گیا ہے۔ شتالے نوں پانی لایا ہے برسیم نوں، تے ہن کوئی 10-15 دن پے جاسن۔ تے اج دا ولاگ میں ایتھے ہی کرنا ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ تے اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔